یاد کر رب کو تو بندہ رب دا مالک تے خالق جو ہے سب دا یاد رکھ رب کو تو بندہ رب دا مالک تے خالق جو ہے سب دا مالک تے خالق جو ہے سب دا تے کو مخلوق جے آسان بڑھے تے کو مخلوق جے آسان بڑھے وطین و زیتون دیا قسمہ اٹھائے وطین و زیتون دیا قسمہ اٹھائے تو بھی کر ہر ویلے اندہ سجدہ جڑے اے بیٹھے ہوئے چھوٹے بڑے سبحان اللہ پڑھو جا بہت شکریہ اللہ تعالیٰ پر کو اندہ موجر بھی لے سی جتنے باروں لوگ ہم تاری سبحان اللہ دا آواز سن کے آخر کے جلسہ شروع ہے ایسا بھی بنیوں انہوں نے آمن دے تارا حصہ میرے ہی ثواب ہے جاگو سبحان اللہ تو بھی کر ہر ویلے اندہ سجدہ مالک تے خالق جو ہے سب دا مالک تے خالق جو ہے سب دا یاد رکھ رب کو تو بندہ رب دا مالک تے خالق جو ہے سب دا مالک تے خالق جو ہے سب دا تیرے کیتے نعمتاں دے لائے انبار تیرے کیتے نعمتاں دے لائے انبار سبزیاں فروٹ جو بنائے بے شمار سبزیاں فروٹ جو بنائے بے شمار تیرے کیتے نعمتاں دے لائے انبار سبزیاں فروٹ جو بنائے بے شمار کھا کھا کے کر در شکر صدا کھا کھا کے کر در شکر صدا مالک تے خالق جو ہے سب دا خالق تے مالک جو ہے سب دا یاد کر رب کو تو بندہ رب دا مالک تے خالق جو ہے سب دا پڑھ سچے رب دے تو سونے فرمان پڑھ سچے رب دے تو سونے فرمان سوچ کے سمجھ کے تو کر جا دھیان سوچ کے سمجھ کے تو کر جا دھیان تھی دے راضی رب جو قرآن پڑھ دا طالب و طالب دے اللہ بہو راضی تھی دے جب قرآن پڑھ دے آکو سبحان اللہ تھی دے راضی رب جو قرآن پڑھ دا تھی دے راضی رب جو قرآن دا ادب کر دا خالق تے مالک جو ہے سب دا خالق تے مالک جو ہے سب دا مالک تے خالق جو ہے سب دا یاد رکھ رکھ کو تو بندہ رب دا مالک تے خالق جو ہے سب دا ماں پیو تے دے کیتے ہے بڑا انعام کیتا کر دیدار ون صبح تے شام سبحان اللہ تھوڑی جی اونچی آنکھوں جا سبحان اللہ خصوصاً اے شعر میں نوجوان واسطے پڑھے جنہاں دے والدین حالی تک الحمدللہ اکھی دے سامنے ہیں انہاں دا دیدار کریں انہاں دا ادب کریں انہاں دا دل نہ دکھاویں تاکہ اللہ ناراض نہ تھی پوے تیرے کیتے اور رب نے ہے تیرے کیتے ماں پیو ہے بڑا انعام ماں پیو تیرے کیتے ہے بڑا انعام کیتا کر دیدار ون صبح تے شام کیتا کر دیدار ون صبح تے شام دسیا مدنی نے ملتے ثواب حج دا دسیا مدنی نے ملتے ثواب حج دا مالک تے خالق جو ہے سب دا مالک تے خالق جو ہے سب دا مالک تے خالق جو ہے سب دا رنگ پرنگی ایک نات بنائی رنگ پرنگی ایک نات بنائی پتھر پہاڑا دی سوغات سجائی سبحان اللہ دھرتی کے نات اللہ دی پڑھائی ہوئی ہے کوئی کتھائی میں دے سیرہ کران دے کوئی کتھائی میں دے سیرہ کران کہ رب دی دھرتی دے نظارے کروں تو میں لکھے میں رنگ پرنگی ایک نات بنائی رنگ پرنگی ایک نات بنائی پتھر پہاڑا دی سوغات سجائی پتھر پہاڑا دی سوغات سجائی حکم دے نال نی پانی تے جہاز دبدا حکم دے نال نی پانی تے جہاز دبدا مالک تے خالق جو ہے سب دا
مالک تے خالق جو ہے سب دا یاد کر رب کو تو بندہ رب دا یاد کر رب کو تو بندہ رب دا خالق تے مالک جو ہے سب دا خالق تے مالک جو ہے سب دا خالق تے مالک جو ہے سب دا جان محمد کم کرو دے سینہ سچا پیار کر کچھ سبحان اللہ پہلا پہلا ناد خان شروع تھے تو تھک گئے پتہ نہیں کنہاں دے بارے کیا کرے تو آکو سبحان اللہ جان محمد کم کرو دے سینہ سچا پیار کر صحابہ اہل بیت دے پرچار صحابہ اہل بیت دے پیار دا پرچار کر صحابہ اہل بیت دے پیار دا پرچار کر سلا اللہ دے سیتے کو سچی حب دا سلا اللہ دے سیتے کو سچی حب دا سلا اللہ دے سیتے کو سچی حب دا مالک تے خالق جو ہے سب دا مالک تے خالق جو ہے سب دا یاد کر رب کو تو بندہ رب دا مالک تے خالق جو ہے سب دا